اس وقت اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام جدو رمضان شروع ہو گئے اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمانے نے اتاکم رمضان شہر برکت میاں رمضان شروع ہو گئے برکت والا مہینہ اللہ نے بنایا ہے فرمایا اے اندر اللہ کریم کے دے انعام فرمانے نے فرمایا کہ اللہ کریم دے اندر توڑیاں دعاں قبول فرمانے نے یحط الخطایا توڑے گناہ منو اللہ پاک مٹا دینے نے اس ماہ مبارک کے اندر اللہ ذوالجلال والاکرام بولو جڑا مقد ہے او دیاں دعاں منو اللہ رد نہیں فرمانے اللہ اللہ روزے دار بندے دیاں دعاں منو اللہ رد نہیں فرمانے اللہ اللہ اس واسطے میرا دوست اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمانے لے میرا رمضان دے اندر میرے اللہ نے میری امت نو 5 ایسیاں نعمتاں نال تے خصلتاں نال نوائے ہیں جیڑا پہلی امتاں وچوں کسے نو 5 خصلتاں تے خوبیاں تے نعمتاں اللہ نے کٹھیاں کسے نو بھی عطا نہیں فرمایا لم یعطہن امت قبلہم نہ تو پہلے کتنی بھی امتاں نے کسے نو بھی 5 نعمتاں اللہ پاک نے کٹھیاں نہیں نوازیاں جڑیاں نعمتاں نے اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمانے لے محسوس ہو گئی دوسرے بندے نو اللہ دے پاک پیغمبر فرمانے نے اس بخ دی وجہ تو تیرے بیٹے وچ جڑی ہوا اٹھ رہی ہے تے منہ دے ذریعے باہر آندی ہے فرمایا اے تیری منہ دی ہوا اللہ نو مشک دے انبر نالوں زیادہ پسند ہے اطیب عند اللہ من ریح المسک مشک کو بھی زیادہ پسند ہے اللہ اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اس رمضان المبارک دے اندر میری امت دے لوگاں سے اللہ پاک نے بھی انعام رکھے یغفر لهم الحیتان حتی یفطروا جڑیاں سمندر دے اندر مچھلیاں رہنیاں نے دریاواں دے اندر ندیاں نالیاں دے اندر جڑیاں مچھلیاں رہنیاں نے اللہ پاک انہاں نوں آندے نے او مچھلیو میرے انہاں روزدار بندیاں واسطے سارا دن تساں دعا کرنی ہے انہاں واسطے استغفار کرنی ہے انہاں واسطے میں اللہ کولوں معافیاں منگنیاں نے بندہ آپ دی منگ رہا ہے تے اللہ دی مخلوق پانی والی نے اودے واسطے دعا استغفار دے اندر لگی ہے حتی یفطروا افطاری دے ٹائم تک صبح شہری کو لے کے افطاری دے ٹائم تک سمندر دیا مچھلیاں بھی دے واسطے دعا کر دیا سبحان سبحان اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمانے نے یزین اللہ تعالی کل یوم جنتا اللہ کریم روزانہ رمضان دے اندر روزانہ اس جنت نو سجاندے نے سوار دے نے سونا بنا دے نے آراستہ کر دے نے او دے اندر اللہ دودھیاں نہراں بدھاندے نے او دے اندر اللہ شراباں طہوراں دیاں نہراں بدھا دیندے نے او دے اندر اللہ ذوالجلال والاکرام محلات بنا رہے نے بنوا رہے نے بدھائی جا رہے نے سونا کروائی جا رہے نے اللہ ہر دن ثم پھر اللہ شام دے ٹائم جنت نو خطاب فرمانے لے یوشک عبادی الصالحون ان یلقوا عنہم المعونۃ ویصیروا الیک میں تیرے اس واسطے سجاتا ہاں اپنے نیک بندیاں
واسطے میں اپنے مومن تے نیک بندیاں واسطے جڑے دنیا والی زندگی دے اندر اپنی دل نو تے اپنی چاہت تے خواہش میں اللہ واسطے قربان کر دے کدے واسطے قربان کر دے اللہ واسطے اللہ نو وہی بندہ پسند ہے وہی مومن پسند ہے جڑا اپنی ہر خواہش نو شریعت دے پیچھے چلا اپنی ہر خواہش نو شریعت دے پیچھے چلا یوشک عبادی الصالحون تھوڑے کے باقی میں میرے نیک بندے اے دنیا والی ساری مصیبتاں اپنے موڑے تو تلے سٹ کے موت دا جام پی کے انہاں نے تے راحت والی جنت دے اندر مہمان بننا تے راحت والی جنت دے اندر مکین ہونا ہے تے راحت والی جنت تے انہاں دی قرارگاہ بننی ہے اس واسطے میں اللہ تینوں سجا رہا ہاں اپنے نیک بندیاں دے واسطے اللہ اللہ تو اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں یغفر لکم فی آخر لیلۃ او لوگو جدو رمضان دا آخری دن دے اللہ روزے دارانو معاف فرما روزے دارانو معاف کر دے اللہ دے پاک پیغمبر دی آہی لیلۃ القدر اچھا کہ لیلۃ القدر ہونی ہے کیونکہ لیلۃ القدر دی فضیلت ہے کہ اللہ اس رات دے اندر ایمان والا بخشن دا وعدہ فرمانے نے اس رات دے اندر ایمان والا جنت دے دا وعدہ کرنے نے یا رسول اللہ کیا لیلۃ القدر ہونی ہے آخری رات اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمانے نے لا کوئی نہ لیلۃ القدر میں جڑا میرے رب نے نوازنا ہے وہ ایک نالو وکھرا ہونا ہے لیلۃ القدر دے اندر ہو دیا کاماں وکھریاں نے لیلۃ القدر دے اندر ہو دیا رحمتاں وکھریاں نے لیلۃ القدر دے اندر ہو دیا برکتاں دا نزول وکھرا ہے مگر آخری رات دے اندر جڑی اللہ نے عطا کرنیاں نے وہ وکھریاں نے اللہ اکبر کبیرہ اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دی آخری رات اتنی فضیلت کیوں ہے اتنا زیادہ اللہ نے کیوں نوازا ہے فرمایا لیکن العامل انما یوفى اجرہ اذا قضى عملہ جڑے ویلے کسی مظلوم نو کوئی کام دتا جاوے دنیا والیاں دا اصول ہے جدوں وہ اپنا کام مکا دیندا ہے تے انہوں دی مزدوری انصاف والے لوگوں دا یہ طریقہ مگر بے انصاف لوگ نے جنہاں نے پیچھے مزدور پھر رہتے ہیں کام والے کوئی بھی کم نہیں جس نے کام مزدور نے یا کاریگر نے کسی دا کیتا ہے کہ اپنے مالک دا کام کرن دے بعد او دا اجر تے مزدوری بڑھدی سی مگر اس نے انہوں دتی نہیں چکر تو چکر سویرے آ جائیں مل جان گے شام آ جائیں مل جان گے جیڑا پسینہ او دا ایک دن دیہاڑی تے لگدا ہے نا کمان ہے او اس دیہاڑی نو وصول کرنا جو دا اس نالوں زیادہ پسینہ لگدا ہے سبحان اللہ اب سبحان اللہ سبحان اللہ اے مزہ تے ہے نا پتہ سے لگا نا ماشاءاللہ مزدوری کیتی ہے کسی بندے نے کسی کو ہے مومنہ کولو مومن نے مزدوری کیتی ہے تے لگ پتہ گیا ماشاءاللہ اگر 6 مہینے ہو گئے میری دیہاڑی نہیں دے رہا ایک دیہاڑی یہ بھی کوئی گل ہے یہ بھی کوئی گل ہے انصاف ہے یار جڑا بندہ اتنا کچھ کر رہا ہے 6 مہینے ہو گئے تو مزدوری نہیں دے رہا خدا دے بندیا مرنا نہیں ہے اللہ دی عدالت سے نہیں جانا تو آج ڈاٹا بڑے ہیں تو طاقتور بڑے ہیں مگر دیکھ اللہ کی ذات تو طاقتور ہو کوئی نہیں ہے اس وقت خیال کی کر اللہ کے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم رمضان المبارک کا عظمت کی بیان فرما رہے ہیں سبحان اللہ مگر مزدور دی مزدوری دی اہمیت کی بیان فرما رہے ہیں ایک کی گل دے اندر ایک فرمان دے اندر دو مثالاں اللہ نے پاک رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمایا لوگو ولکن العامل انما یوفى اجرہ اذا قضى عملہ فرمایا اصول ہے دنیا دا اور جدوں کوئی بندہ اپنا کام کر کے فارغ ہوندا ہے اونوں مزدوری اونوں ہر حالت دتی جانی چاہیے لہذا ہن اللہ نے انہاں دے مسلماناں دے ذمہ ڈیوٹی لائی ہے کہ تساں رمضان دے روزے
پورے رکھنے نے انہاں نے اللہ دی او ڈیوٹی تے او دا کام کر دیتا ہے رب بھی انہاں نو انہاں دی مزدوری دے رہے ہیں رب بھی انہاں دی مزدوری دے رہے ہیں اور مزدوری کی ہونی ہے اللہ اکبر کبیرہ فرمایا اللہ انہاں دے گناہ دی مغفرت فرما سبحان اللہ اللہ پاک دعا ہے اللہ پاک بان مینوں جڑا اے رمضان مبارک باقی دن رہ گئے نے صحیح معنی دے اندر قدر کرنے دی توفیق